السلام علیکم۔ دوستو، کی حال اے؟ ٹھیک او؟ اچھا، اج آپاں گل کراں گے ٹک ٹاک ایپ دے بارے۔ ٹک ٹاک ایپ اک ایسا پلیٹ فارم اے جیہدے تے لکھاں نئیں، کروڑاں لوک جیہڑا ہے نا، روزگار اپنا کما رہے نیں، مثلاً کہ ارننگ کر رہے نیں اپنے فن دے ذریعے، اپنے ٹیلنٹ دے ذریعے۔ ویڈیو اپلوڈ کر کے جیہڑا ہے اوہ اچھی ارننگ کر رہے نیں۔ اس دے نال نال کچھ لوک ایسے وی نیں کہ جیہڑے اس پلیٹ فارم توں فیم لے کے، کامیاب ہو کے، لوکاں دے وچ اپنا، دنیا دے وچ اپنا ناں بنا کے ایسی ایسی گندی حرکتاں کردے نیں نا کہ جیہڑیاں نوں دسن لگیاں وی شرم آندی اے۔ اک مناہل ملک نام دی لڑکی اے، 727، مناہل ملک 727 I D نام اوہدا، تے اوہنے جیہڑا ہے نا، لڑکی نے اک ایسی بیہودہ حرکت کیتی اے کہ نازیبا ویڈیوز جیہڑیاں نیں اپنیاں نیں، اوہ نیٹ تے، ٹک ٹاک تے ویڈیوز اپلوڈ کیتیاں نیں۔ مطلب کہن دا کہ اوہدے تقریباً 88 لکھ فالوور نیں۔ اوہ 88 لکھ فالوور جیہڑے نیں، اوہناں دے وی منہ تے چپیڑ مار رہی اے کہ تسی لوک کس انسان دی عکاسی کر رہے او۔ کہن دا مطلب ایہہ اے کہ دیکھو، اوہ 88 لکھ لوک، 8.8 ملین فالوورز نیں اوہدے، اوہ اینے یعنی کہ فالوور جیہڑے نیں، اس لڑکی نوں فالو کر رہے نیں، اوہدیاں ویڈیوز وغیرہ دیکھ رہے نیں، اوہنوں پروموٹ کر رہے نیں۔ ایہناں لوکاں دی وجہ توں ہی ایہہ ٹک ٹاکر جیہڑے نیں، ایہہ کامیاب ہوندے نیں، اینی فیم ملدی اے، اینے یعنی کہ پیسے کماندے نیں۔ تے اس دے باوجود وی اگر ایہناں چاہن آلیاں نوں اس طرح دی ویڈیوز وغیرہ جیہڑا ہے نا، تسی دکھا کے اوہناں نوں دل آزاری کرو تے بہت بری گل اے، ٹھیک اے۔ ایہہ اوہناں 88 لکھ لوکاں دے منہ تے وی چپیڑ آ جیہڑے لوک اوہنوں پروموٹ کر رہے نیں، اوہ وی ایسے گناہ دے وچ شامل کہیا جا سکدا اے، کیونکہ اوہناں دی وجہ توں ہی اوہ کامیاب ہوئی۔ اوہنوں چاہیدا کہ اگر ایہناں لوکاں دی وجہ توں توں کامیاب ہوئی اے تے تینوں چاہیدا کہ توں ایسی حرکتاں نہ کریں کہ جیہدی وجہ توں تیری فین فالوئنگ کم ہووے۔ لیکن نئیں، جدوں انسان کامیاب ہو جاندا، اوہ بھل جاندا کہ میرا ماڑا وقت کس طرح دا سیگا۔ لیکن اوہنے اس طرح دی نازیبا ویڈیوز اپلوڈ کیتیاں نیں کہ دیکھ کے وی شرم آندی اے۔ لیکن ٹک ٹاکراں نوں چاہیدا کہ کامیابی کوئی مشکل نئیں، ہر انسان کامیاب ہو سکدا، لیکن کامیابی نوں پچاؤنا بہت مشکل آ۔ جدوں انسان کامیاب ہو جاندا نا، اودوں انسان جیہڑا نا، اوہدی گردن دے وچ جیہڑا نا سریا آ جاندا، آکڑ آ جاندی، غرور تکبر آ جاندا۔ کامیابی نوں پچاؤنا بہت اوکھا وا۔ کامیاب تاں ہر انسان ہی ہو جاندا، اگر اوہ محنت کرے، اللہ پاک تے بھروسہ رکھے تاں کامیاب ضرور ہوئے گا۔ لیکن کامیاب ہون توں بعد اوہنوں چاہیدا کہ اس کامیابی نوں جیہڑا ہے نا، ہضم وی کرے۔ لیکن جدوں ایہہ ٹک ٹاکر یا یوٹیوبر جو وی اے، جدوں ایہہ کامیاب ہو جاندے نیں، ایہناں نوں چاہیدا کہ کامیابی اللہ پاک نے اگر اوہناں نوں دے دتی اے نا، تاں اوہناں نوں چاہیدا اوہنوں برداشت وی کرن، ٹھیک اے۔ جدوں کامیاب ہو جاندے نیں، اودوں فیر اس طرح دیاں ویڈیوز وغیرہ بناندے نیں کہ جیویں ایہہ مطلب کہ دوبارے ایہناں تے کوئی زوال ہی نئیں آنا۔ اگر اللہ پاک دے سکدا تے اوہ لے وی سکدا۔ تے کوشش کرو، مہربانی اے، ایہہ میرے یوٹیوبر جیہڑے نیں، ٹک ٹاکر نیں، جیہڑے اس طرح دیاں ویڈیو وغیرہ بناندے نیں، اوہناں اگے جیہڑا ہے نا، ایہہ درخواست آ کہ اللہ پاک سب نوں کامیابی دیوے، لیکن اس طرح دی ویڈیو نہ بنایا کرو جیہدے نال دوسرے لوکاں دی دل آزاری ہووے۔ تے جسم دکھاؤنا کوئی سخاوت نئیں اے، یا ایہدے نال کہہ لو کہ تسی فیم لے لو گے، لیکن تہاڈا معیارِ زندگی جیہڑا نا بالکل گھٹدا جائے گا۔ لوک تہاڈیاں ویڈیوز نوں جیہڑا ہے نا، اوہ کی کہہ لو، بائیکاٹ کردے جان گے، دیکھن گے نئیں، فالوئنگ گھٹدی جائے گی۔ اس طرح تہاڈی یعنی کہ ایہہ کہہ لو کہ روزگار تے اثر وی پئے گا، تہاڈی اہمیت وی، تہاڈی عزت وی معاشرے چ گھٹے گی۔ اس طرح نئیں کرنا چاہیدا وا۔ مہربانی اے، تسی ویڈیو بناؤ، لیکن ویڈیو دائرہ اسلام دے اندر یا کہہ لو کہ جیہڑا ہے نا، اک حد دے وچ رہ کے بناؤ تاکہ کسے دی دل آزاری نہ ہووے۔ بہت شکریہ۔